محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373، محمد عثمان 030061711415۔ الحمدللہ اللہ دے فضل و کرم نال رات دا کافی حصہ گزر جانے تو بعد بھی الحمدللہ لوگاں دے ذوق شوق اسی طرح نے جس طرح کے حال عشاء دی نماز ہوئی ہے۔ اے الحمدللہ مسلک نال جماعت نال محبت دی علامت ہے۔ اللہ تعالیٰ ساڈا سب دا دین نال قرآن نال حدیث نال صحابہ نال اہل بیت نال محبت کرنا اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ میں دعا گو ہاں جنہ دوستاں نے بھائیاں نے بزرگاں نے اس کانفرنس دے اندر اپنا حصہ ڈالیا ہے، وقت دیتا ہے، مال دیتا ہے، کوششاں کیتیاں نے، میں دعا گو ہاں کہ اللہ تعالیٰ میرے انہاں جواناں اور بزرگاں دیاں عمراں دے اندر اللہ برکت فرمائے۔ جو بندے دا احسان مند نہیں او اللہ دا بھی احسان مند نہیں۔ میرے سامنے نے او میرے دوست، میرے سامنے نے او میرے بزرگ، میں اپنے اعلان دے اندر بار بار ایک جملہ دہرایا سی کہ کانفرنس حالے شروع نہیں سی ہوئی، کانفرنس دے شروع ہونے تو پہلے میں لاؤڈ سپیکر تے ایک جملہ کافی دفعہ دہرایا سی کہ اللہ دے فضل نال کانفرنس نو دیکھو گے، پروگرام دیکھو گے، پھر دل دے اندر حسرت کرو گے کہ کاش کہ میں بھی اس کانفرنس دے اندر اپنا حصہ داخل کردہ۔ الحمدللہ اسی طرح میرے اللہ نے تہانوں سب نو کامیاب کیتا۔ پروگرام انتہائی خوبصورت، ماما بھی بہنا بھی الحمدللہ بڑے ہی ذوق شوق نال الحمدللہ رات دا کافی حصہ گزر جانے تو بعد بھی حالے بھی اللہ دے فضل و کرم نال پوک، اور اگر پیاس بھی ہے پوک بھی ہے اس دے باوجود بھی الحمدللہ تشریف فرمانے۔ اللہ جیڑیاں میریاں ماما پہنا یا اللہ نیک ارادے لے کے آئیاں نے بیٹھیاں نے، اللہ تیرا دین سنے ہیں، اللہ تیرے سونے محمد مصطفیٰ دی حدیث سنی ہے، اللہ تیرے دین دیاں باتاں سنیاں نے، اللہ انہاں دے دلاں دیاں نیک آسا مراداں، نیک تمنا، نیک خواہشات نو اپنی رحمت نہ پوریاں فرما۔ اللہ جنہ کو لے اولاد نہیں اے میرے مالک انہاں نو نیک سالے اولاد نصیب فرما۔ یا اللہ جنہ دے والدین دنیا تو جا چکے اللہ تو انہاں دیاں قبراں نو نور نہ روشن فرما۔ جنہ دے والدین زندہ اللہ تو انہاں نو صحت والی تندرستی والی لمبی عمر عطا فرما۔ اور سانو سب نو جنہ دے والدین زندہ نے اللہ اپنے ماپیاں دی خدمت تابعداری کرنے دی توفیق عطا فرما۔ اور انشاءاللہ تھوڑی ہی دیر تو بعد شیر اہل حدیث شیر پنجاب ترجمان مسلک حق اہل حدیث حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب الحمدللہ تشریف لے چکے نے۔ ساڑھے سمجھو پنڈ داخل ہو گئے ہیں، جیڑے گلاں تو ادھر گڑگور تو تھلے لے گئے نے، سمجھو ساڑھے پنڈ تشریف لے آئے نے۔ اللہ میری جماعت دے علماء دی حفاظت فرما۔ مفتی صاحب میں نو پوچھ رہا سن بھی یار خطیبہ نو بلاما ہور خطیب آ جان، میں کہا بھائی اسی تھک گئے ہیں، لیکن انشاءاللہ کیوں جی پسروری صاحب نو سنو گے؟ جنہ سننا ہے ہاتھ کھڑا کرو۔ اللہ تہاڈی عمر اندر برکت دے، اللہ تہاڈے رزق اندر برکت دے، اللہ تہاڈیاں محبتاں اندر اضافہ فرمائے۔ میں انتہائی مشکور ہاں تہاڈا بھی اور اپنے بڑے بھائی غازی اسلام مفتی جماعت محترم جناب مفتی کفایت اللہ شاکر صاحب دا، اور اس کانفرنس دی صدارت مفتی صاحب الحمدللہ فرما رہے سن، اور اس کانفرنس دی سرپرستی مجاہد انتھک ترجمان مسلک اہل حدیث شیر اہل حدیث حضرت مولانا رانا محمد خلیل خان صاحب پسروری الحمدللہ او سرپرستی کر رہے سن۔ اللہ میرے انہاں بھائیاں دیاں عمرہ اندر برکت دے،
اللہ میرے اے بھائی دن رات دین دی خدمت کر رہے ہیں، اللہ انہاں دے علم اندر بھی برکت دے، انہاں دی عمر اندر بھی برکت دے۔ بلا تخیر قاری صاحب چند الحمدللہ قاری صاحب ماشاءاللہ ماشاءاللہ قاری محمد اسماعیل عتیق صاحب فرما رہے ہیں میں بھی الحمدللہ نگرانی کر رہا ہوں، الحمدللہ واقعی نگرانی۔ قاری صاحب کل دے آئے نے، میں نے ساتھی پوچھنے قاری اسماعیل صاحب میں کہا جناب پہنچ چکے نے، اچھا پکی بات ہے، میں کہا الحمدللہ تشریف لا چکے نے۔ الحمدللہ اللہ میری انہ جماعت دے بزرگ اور علماء اور واعظین خطبہ اللہ انہ دی عمر اندر بھی برکت دے، رزق اندر بھی برکت دے، اللہ انہ دی عظمت دا اور زیادہ ستارہ بلند فرمائے انشاءاللہ۔ بلا تخیر جماعت دے ہیرا خطیب بلبل قرآن حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب تو اڈے ذوق اور شوق دی وجہ تو انشاءاللہ چند اشعار صحابہ دی عظمت اندر اور اپنے شوق نال جو انہاں دا دل آئے گا انشاءاللہ سنان گے۔ انہاں تو بعد فوراً شیر اہل حدیث حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب دا انشاءاللہ بیان ہوئے گا۔ تمام ساتھی تشریف رکھو، بیان سنو، بیان تو بعد آخری بات دعائے خیر ہے، دعائے خیر اندر شامل ہو کے پھر واپس جانا ہے۔ اللہ توفیق عطا فرمائے۔ الحمدللہ الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذلك أدنى أن يعرفن فلا يؤذين وكان الله غفورا رحيما۔ اللہ تعالی دی حمد و ثنا، حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے۔ بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء محمد الرسول اللہ، ذرا مل کے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات، مجاہد انتھک، شیر اہل حدیث، مفکر اسلام، جماعت عظیم ترجمان،
فضیلت الشیخ حضرت علامہ حافظ رانا محمد خلیق خان پسروری صاحب حافظہ اللہ تعالی، نائب ناظم اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث پاکستان، انتہائی شاندار جاندار بلبلا انگیز انہوں دا خطاب تساں احباب نے سماعت فرمایا ہے، اور خطیب پاکستان قاری محمد یاسین بلوچ صاحب دے انداز اندر محترم جناب قاری محمد امجد جاوید صدیقی صاحب تساں احباب دے ہم کلام سن۔ حضرات اے بھائیاں دی محبت ہے، محترم محمد عارف بھائی عارف سلیریہ صاحب انہوں دے بیٹے برخوردار بھتیجے ساڑے، اور اسی طرح محترم مولانا سیف الرحمان توحیدی اور تمام تساں دوست احباب کہ گفتگو تے میری عشاء تو فوراً بعد ہو گئی سی، دو چار خطیباں دے وقفے دے نال پھر دوبارہ تساں احباب دی محبت ہے کہ دوبارہ تساں سٹیج تے دعوت دیتی ہے۔ اللہ پاک تساں احباب دا پیار محبت اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ انشاءاللہ مختصر ٹائم اندر کوئی چند باتاں میں عرض کرانگا۔ حضرت قرآن و سنت دی کستوری فضیلت الشیخ حضرت علامہ حافظ محمد یوسف صاحب پسروری حافظہ اللہ تعالی تشریف لا چکے نے۔ انشاءاللہ الرحمن میری مختصر گفتگو دے بعد انشاءاللہ انہوں دا ولولہ انگیز انشاءاللہ جاندار شاندار خطاب اے میری مختصر گفتگو دے بعد ہوئے گا۔ حضرت صاحب تشریف لا چکے نے، اہلاً و سہلاً مرحبا۔ اللہ پاک حضرت شیر پنجاب دی حاضری قبول فرمائے۔ سنتی کستوری حافظ محمد یوسف پسروری صاحب، سنتی کستوری حافظ محمد یوسف پسروری صاحب، دیکھو دیکھو کون آیا، دیکھو کون آیا، دیکھو کون آیا، محمد یوسف پسروری صاحب، علامہ اسماعیل عتیق صاحب، علامہ اسماعیل عتیق صاحب، علامہ اسماعیل عتیق صاحب، دیکھو دیکھو کون آیا، خلیل پسروری خان، خلیل پسروری خان، خلیل پسروری ماشاء اے بڑی محبت ہے جی، اے گلہ والے دی محبت انشاءاللہ ہمیشہ یاد رہے گی انشاءاللہ۔ اللہ پاک توڑی محبت قبول فرمائے۔ حضرت قائدین تشریف فرمانے، ویسے میرا دل نہیں کردہ سی، اگے میں نو پائی بار کہہ رہے سن بھی دوبارہ گفتگو کرو، میں کہ یار علماء بہت زیادہ نے۔ ویسے چاچو جی میری زندگی دے اندر اے چوتھی مرتبہ اے واقعہ چشتیاں دے علاقے اندر ایک مرتبہ ایک گھنٹہ گفتگو میں کی تھی، میرے تو بعد دیگر خطیب انہاں دوبارہ احتجاجن 2 گھنٹے بعد دوبارہ پھر ایک گھنٹہ گفتگو کروائی۔ پچھلے سال تاندلے منڈی ایک سالانہ بہت عظیم و شان پروگرام اہل بیت عظمت اہل بیت شان اہل بیت دے حوالے نال گھنٹہ گفتگو ہو گئی، درمیان اندر کچھ خطیب اسٹیج دے بھی ملک دے نام پر علماء بیٹھے، انہاں گھنٹے ڈیڑھ بعد دوبارہ پھر لے آکے ایک کوئی کانفرنس اندر پھر دوبارہ اسی طرح زندگی اندر چوتھی مرتبہ حضرات آج تو اڈی محبت ہے، ایک کوئی کانفرنس اندر دوبارہ پھر کچھ نہ کوئی تو اڈے نال قرآن و سنت دیاں کوئی باتاں چند باتاں عرض کرن دا تو ساں پھر محبت نہ موقع دیتا ہے۔ اللہ جاندہ ہے، رب العالمین نے تو اڈی محبت قبول فرمائے۔ آج دا پروگرام انتہائی کامیاب حضرت شیر پاکستان تشریف لا چکے نے۔ خدا دی قسم ویکھو ادھی رات دا ٹائم بلکہ ان پچھلی رات دا ٹائم شروع ہو گیا ہے، کوٹھیاں دے بھی ماشاءاللہ عوام بیٹھی ہے، کرسیاں بھی فل نے، گلیاں بازاراں۔ اللہ پاک اے آئی دی حاضری قبول کر کے نجات دا ذریعہ اور سبب بنائے، آمین کو انشاءاللہ الرحمن۔ اے کانفرنس تے یکم روزہ ہے لیکن انجی لگتا ہے جی میں بہت بڑا اجتماع ہے حضرات، اے کوئی تحصیل دی کوئی شہر دی کانفرنس نہیں، اللہ دے فضل و کرم نال ڈویژنل کانفرنس اللہ پاک قبول فرمائے، اے رب نے بنا دیتی ہے، رب قبول فرمائے۔ حضرات توجہ میری طرف میں ایک دو گزارشات کرا، تیاں بھی رب دیندہ ہے، پت بھی رب دیندہ ہے، کون دیندہ ہے بولو ذرا گج کے بولو۔ حضرات کئیاں نو پتان دی حضرات پتان دی میڑ پا دیندہ ہے تے کئیاں نو کچھ بھی نہیں دیندہ، کئیاں نو نریاں تیاں دیندہ ہے، دین والا کون ہے؟ کئیاں نو رلوی ملوی اولاد
امیر چودھری دولتاں والے مربیاں والے کوٹھیاں بنگلے لیکن رب نے اولاد نہیں دیتی نہ رب نے پت دیتا نہ رب نے تھی دیتی مرضی کندی ہے اللہ رب رحمان دی ادھر غریب جا بندہ ماڑی جی بڑی حضرات کرے ڈنگ دا آٹا نہیں 12-13 نیانے سبحان اللہ 12-13 نیانے دین والا کون ہے بولو ادھر مال دولت خزانے گڈیاں کوٹھیاں بلڈنگاں رب نہیں پیا دیندا ادھر کچھ بھی نہیں تے 12-13 نیانے دین والا کون ہے ادھر کھانو سب کچھ ہے نیانے کوئی نہیں اولاد کوئی نہیں ادھر کرے ڈنگ دا آٹا کوئی نہیں تے 12-13 نیانے دین والا کون ہے بولو یہ ساریاں فرمائشیں انشاءاللہ پوری ہو یہ فرمائش ہے پوری ہو جائے گی سیال کوٹو آئے نے پائی جی آندے نے جی وہ ساڑی فرمائش بھی پوری کرو ہو جائے گی چاچا جی بہت تشریف رکھو انشاءاللہ آج انشاءاللہ ساریاں فرمائشیں توڑیاں پوریاں کر کے جاواں گے انشاءاللہ توجہ ہے بھی میری طرف کر دے اندر کھانو کچھ بھی نہیں لیکن 12-13 نیانے دین والا کون ہے وہ چودھری صاحب مانگ دے نے پہ دولتاں والے یا اللہ کوئی ایک بچہ ہی عطا کر دے کوئی پتر کوئی بیٹی دے دے رب نہیں پہ دیندہ مرضی جو رب دی ادھر ایک ہی جاندے نے یا اللہ بس 12-13 بڑے ہو گئے نے اے سامب لیے تے بڑی گل ہے مہنگائی دا دور ہے انہیں ہی کافی نے ایک کہندے نے اور نہیں چاہی دے او مانگ دے نے پہ اگلا سال ہندہ ہے جن دے کر 12-13 نے رب 2-2 کٹھے اور دے دیندہ سبحان اللہ او جڑے مانگ دے نے پہ رب نہیں دیندہ اے بس بس کری جاندے نے رب 2-2 دیتی جاندہ ہے دین والا کون ہے ذرا سجی باں کھڑی کر کے جواب دیو کون ہے اللہ تے قرآن آندہ ہے فرمایا للہ ملک السماوات والارض للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء اسکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء حکیما انہو علیم قدیر حضرات زمین و آسمان دا بادشاہ اللہ وے تیاں دے وے پوت دے وے رب دی مرضی ہے جو پیدا کرے رب دی مرضی یہب لمن یشاء اناسا نریاں تیاں دے وے رب دی مرضی ویہب لمن یشاء الذکور میرے پوت دے وے رب دی مرضی ہے او یزوجہم ذکرانا واناسا تیاں بھی دے وے پوت بھی دے وے اللہ پاک دی مرضی ہے حضرات ادھر ویکھے آجے فرمایا وَيَجْعَلُ مَن يَشَاءُ حَكِيمًا لوگوں کچھ بھی نہ دے وے نہ پوت دے وے نہ تی دے وے اللہ پاک دیاں مرضیاں نے شاہ عبدالغنی کاموں کی والے رحمت اللہ علیہ ایک دن قرآن دا اے مقام پڑھ دینے پہ حضرات کے ایک ادھر بندہ بیٹھا ہے جنہوں اللہ پاک نے نریاں تیاں دیتیاں نے ایک ادھر بیٹھا ہے جنہوں رب نے نرے پتر دیتے نے ایک سامنے بیٹھا ہے جنہوں رب نے پتر بھی دیتے نے رب نے تیاں بھی دیتیاں نے تے شاہ جی دی اپنی اولاد کوئی نہیں حضرت شاہ عبدالغنی رحمت اللہ علیہ حضرات قرآن پڑھ دینے تے ترجمہ پہ کر دینے ادھر میری طرف ایک آجے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء ذرا پھر کو سبحان اللہ یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء اسکور
اور دنیا جہان دیو لوگو زمین و آسمان دا بادشاہ اللہ وے جو پیدا کردہ ہے اللہ پاک دیاں مرضیاں نے اے قدرتاں پروردگار دیاں دے وے اللہ دیاں مرضیاں پتر دے وے اللہ پاک دیاں مرضیاں نے حضرات ادھر ویکھے آجے یا حبلی من یشاء اناسا نریاں بیٹیاں دے وے نریاں تیاں دے وے اللہ پاک دیاں مرضیاں نے اور گلاں والے دیو باسیو نوجوانوں بابیو ادھر ویکھے آجے یا حبلی من یشاء اناسا نریاں بیٹیاں دے وے نریاں تیاں دے وے اللہ پاک دیاں مرضیاں نے ادھر شاہ جی نے اشارہ کیتا جی میں اے بابا جی بیٹھے نے انہوں اللہ پاک نے نریاں بیٹیاں عطا کیتیاں نے قرآن دا اگلا حصہ پڑھیا فرمایا وَيَحَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ نرے پتر دے وے نرے بیٹے دے وے اللہ پاک دیاں مرضیاں نے ادھر اشارہ کر کے آندے نے جی میں اے بابا بیٹھا ہے اللہ پاک نے انہوں نرے پتر عطا کر دیتے نے حضرت شاہ جی نے قرآن دا اگلا حصہ پڑھیا او یُزَوِّجُهُمْ ذُکْرَانًا وَإِنَاثًا تیاں بھی دے وے پتر بھی دے وے اللہ پاک دیاں مرضیاں نے رلوی ملوی اولاد دے وے اللہ پاک دیاں مرضیاں حضرت شاہ جی نے سامنے اشارہ کیتا ہے جویں اے بابا بیٹھا ہے انہوں اللہ پاک نے پتر بھی دیتے تیاں بھی دیتیاں نے مرضیاں اللہ پاک دیاں قرآن دا پھر اگلا حصہ پڑھیا ہچکیاں نکل گئیاں سشکیاں نکل گئیاں حضرت شاہ جی نالے رون لگ پہ آندے گینے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا لوگو اللہ پاک دیاں مرضیاں قدرتہ پروردگار دیاں نہ کسے نو پت دے وے نہ دھی دے وے ایتے مرضیاں ہی اللہ پاک دیاں نے میں شاہ عبدالغنی نو وے خلو رب نے میں نو پت بھی نہیں ہو دیتا تھی بھی نہیں ہو دیتی حضرت شاہ جی نالے روئی جاندے نے نالے کئی جاندے نے مرضیاں اللہ پاک دیاں نے انہو علیم قدیر حضرات تیاں دے وے پت دے وے رب دی رضا کسے نو کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا تیاں پت بچے لوگو موتیاں مولنے سارے اختیار میرے اللہ کو لے حضرات پتران دی فوج جناب یعقوب نبی نو دیتی ہے مرضی کندی ہے بولو لوت نبی نو نریاں دھیاں شعیب نبی نو نریاں بیٹیاں دین والا کونے بڑا باپ شعیب تے پت کوئی نہ بیٹیاں والے ہو دھیاں والے ہو بڑا باپ شعیب تے پت کوئی نہ بھیاں بیٹیاں بکریاں چار دیاں بلا نہیں سی شعیب دا جی کردہ لستاں چکھے اس موج بہار دیاں انہوں کون پوچھتا ہے تو اے کی کرنا ہے اتے شانان کردگار دیاں مرضیاں دا مالک تو اللہ رب رحمان ہے بیٹیاں دے وے دھیاں دے وے بیٹیاں والے ہو متھے واٹنا پایا کرو بیٹیاں رحمتاں بیٹیاں امانتاں نے جدو بیٹی ماں پیاں دے کر پیدا ہوندی ہے اللہ رحمت بنا دیندہ ہے اور میاں جدو بیٹی جوان ہو جائے بھائیاں دی غیرت بن جاندی ہے ان دی شادی کر دے ہو خاون دی عزت بن جاندی ہے جدو رب نو اولاد دے دیندہ ہے ان دے قدم
कदमां थल्ले मेरा रब जन्नत नूं रख देंदा ही। बेटियां दा अदब कर, हुस्न सलूक कर, इन्हां नाल मुहब्बत कर, मथे वाटना पाया कर। अतारश वाले रब दिए ये ते मर्जियां परवरदिगार दियां ने। जिस मुर्शद दा कलमा पढ़िया ही अल्लाह पाक ने उन्होंने 4 बेटियां दित्तियां ने। आमीना दे लाल दियां बेटियां 4 ने, पुत्र 3 ने। बचपन अंदर बेटे फौत हो गए, बेटियां जिंदा रहियां। इमाम कायनात ने मथे वट नहीं हो पाया। ये ते रब दियां मर्जियां ने, वो जो देवे अल्लाह पाक दी अता है। बल्कि आमीना दे लाल फरमांदे ने लोगो रब जेनू 2 बेटियां दे देंदा है और नौजवानों बाबेओ रब दा वास्ता जे। इधर वेखो गल ध्यान ना सुनो, मुस्लिम दी रवायत है मेरे पाक पैगंबर ने फरमाया है रब जेनू 2 बेटियां दे देंदा है, बेटियां दी पैदाइश ते मथे वट ना पाए, मथे तेवड़ी ना पाए। ये अतारश वाले दाता दिए जो खुशियां करे, जिवें पुत्र जमदा है ते खुशी करदा है, बेटी दी पैदाइश ते मथे वट ना पाए, तेवड़ी ना पाए। बच्चियां दी अच्छी तालीम और तरबियत दा बंदोबस्त करदा है। जदों बच्चियां जवान हो जांदियां ने, मेरे तेरे पाक पैगंबर ने फरमाया 2 बेटियां दी पैदाइश ते सब्र करने वाला बाप, इन्हां दी अच्छी तालीम और तरबियत, इन्हां दी तालीम और तरबियत दा बंदोबस्त करने वाला बाप, जदों बच्चियां जवान हो जान, अच्छी जगह ते चंगी जगह ते अगे शादी करके तोड़ देंदा है। जग्गां दे पीर ने फरमाया काबा दे रब दी कसम लोगो कल क़यामत दा दिन होएगा, इन बच्चियां दा बाप जन्नत अंदर इंज मुर्शद फरमांदे ने जन्नत अंदर मेरे नाल होएगा जिवें एक हाथ दियां 2 उंगलां नाल नाल ने। 2 बेटियां दी अच्छी तालीम और तरबियत बाद अगे ब्याह के तुरन वाला बाप जन्नत अंदर मेरे मुर्शद पाक दे नाल इंज होएगा जिवें एक हाथ दियां 2 उंगलां नाल ने। जन्नत भी मिले, जन्नत अंदर मुर्शद पाक दा गवांड भी मिले। हजरात हदीस मुस्तफा दा तर्जमा सुन लो। 2 बेटियां पालियां जिन्ने उन्हों पाक नबी फरमा गया, उची कह दो 2 बेटियां पालियां जिन्ने उन्हों पाक नबी फरमा गया। होया साथ नसीब नबी दा बड़े आला रुतबे पा गया। वो 2 बेटियां जेड़ा पालेगा, वो 2 बेटियां जेड़ा पालेगा, जेड़ा पाले खूब संभालेगा, जेड़ा पाले खूब संभालेगा ओ ते आखरत अपनी बना गया। 2 बेटियां पालियां जिन्ने उन्हों पाक नबी फरमा गया। बेटी बहन बीवी किते मां लोगो, ओ बेटी बहन बीवी किते मां लोगो, हुंदी अपनी अपनी थां लोगो। बेटी बहन बीवी किते मां लोगो, हुंदी अपनी अपनी थां लोगो। बनदी जन्नत दी छां लोगो, सोना रहमत जड़ियां ला गया। 2 बेटियां पालियां जिन्ने उन्हों पाक नबी फरमा गया। होया साथ नसीब नबी दा बड़े आला रुतबे पा गया। अगली गल बड़ी कमाल जे, बेटी खुशबू परया फुल लोगो, हो बेटी खुशबू परया फुल लोगो, जेड़ी विके बाजार ना मुल लोगो। हीरा मोती है अनमुल लोगो, हीरा मोती है अनमुल लोगो। अतीक मुकदी गल मुका गया। 2 बेटियां पालियां जिन्ने उन्हों पाक नबी फरमा गया।
बेटियां वाले हो इधर वेखिया जे एक दिन जग्गां दे पीर तशरीफ ले आए मेरी तेरी अम्मा जान आयशा मिल के को रसी अल्लाह रज़ी अल्लाह ताला अन्हा फरमांदियां ने सोनिया अज अजीब जिहा वाकया वेखिया अज अजीब जियां गल्लां वेखियां ने मेरे मुर्शद फरमांदे ने आयशा किहड़ियां गल्लां ने अम्मी ऐशा आंदी सुनिया हुणे थोड़ी देर पहले एक बीबी आई है उहदे नाल छोटियां छोटियां दो यतीम बेटियां सन धियां वाले हो बेटियां परदेसना ने धियां निमाणियां ने इन्हां नाल नफरत ना करी इन्हां नाल प्यार करया कर अम्मी ऐशा आंदी सोनिया एक बेवा औरत जिंदा खावंद फौत हो गया है उहदे नाल दो छोटियां छोटियां यतीम बच्चियां सन इस बीबी ने आके मैनू कहा नहीं अम्मा मेरिया बच्चियां नू भुख लगी है कई दिन हो गए खाना नहीं खादा कुछ है ते घर दे अंदर दे दे अम्मी ऐशा दी सोनिया मैं घर दे अंदर तलाशी की सिवाय 3 खजूरां दे कुछ नहीं मिलया 3 खजूरां नजर आईया मैं चुकियां ते बीबी नू दे दित्तियां ने इस बीबी ने हाय लोको माए इन्हें 3 खजूरां हाथ अंदर फड़ियां एक खजूर एक बेटी नू दे दिती है दूजी नू दे दिती है एक खजूर बची ते अपने हाथ अंदर फड़ी है उन्हां बच्चियां ने जल्दी नाल खजूरा एक एक अपने मुंह च पा के आंदियां ने अम्मा रब दा वास्ता है जड़ी खजूर ए भी सानू दे दे भुख बड़ी लगी है नी अम्मी भुख दी वजह नाल परेशानी है ए जड़ी खजूर तेरे कोले भी सानू दे दे अम्मी ऐ शांदी है सोनिया ओ जड़ी एक खजूर है ओनू 2 टुकड़े कर दिते गए उस बीबी ने एक टुकड़ा एक बेटी नू दे दिता है दूजा दूजी बेटी नू खुद कुछ भी नहीं खादा महबूबा बच्चियां नू चुकिया ते लेके तुर जांदी है आमीना दे लाल जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम गल सुनी अखां चों आंसू आ गए आयशा जेड़ा इंज बेटियां दे मुतल्लक असमाया गया ते बेटियां नाल इंज प्यार करदा है मेरे मुर्शद पाक फरमांदे ने उन्हें अपने आप ते जन्नत नू वाजिब कर लिया है इन बच्चियां नाल मोहब्बत दी वजह नाल उस बीबी ते अल्लाह पाक ने जन्नत नू लिख दिता है अम्मियां बेटियां नाल प्यार करया कर बेटियां ना मुहब्बत करया कर वेखना सुलेमान इब्ने रबी रहमतुल्लाह अलैह रब दे वली ने एक दिन हज बैतुल्लाह ते जा रहे ने 100-150 बंदे दे सिपा सलार ने बगदाद शहर आ जांदा लोगों गल सुनिया जे बगदाद शहर आ जांदा लोग आंदे ने ए सुलेमान जी साडा दिल करदा है असां कोई शहरों सामान खरीद के ले आइए हजरात तुर पे सुलेमान इब्ने रबी रहमतुल्लाह अलैह आंदे ने मेरा जी करदा है मेरा एक यार सज्जन ने मैं भी उनदे नाल मुलाकात करके आवां ये भी तुर पिया शहर के जदों दाखिल होने लगे सुलेमान इब्ने रबी बयान करदे ने एक बीबी एक औरत जिन्हें पर्दा कीता लोको जिन्हें बुरखा पाया है जिन्हें पर्दा कीता सर दे ऊपर एक देज का रखे बर्तन रखे हाथ अंदर छुरी फड़ी है बुरखा पाया पर्दा कीता है तेज तेज बीबी तुरदी जा रही है सुलेमान आंदे ने हाय अल्लाह मंजर की ये पर्दा भी कीता है छुरी भी फड़ी है सर दे ऊपर बर्तन रखे किधर बीबी जा रही है इनदे पीछे पीछे सुलेमान लुकदियां मंजर वेंदे ने बीबी जंगल अंदर गई है उथे एक मुर्दार मरिया होया जानवर पे है एक मुर्दार जानवर पे है इस बीबी ने छुरी दे नाल हराम गोशत कट कट के बर्तन अंदर पाना शुरू कर दिता है हराम मुर्दार गोशत दा बर्तन भरया चुकिया ते लेके तुर पई शहरों बाहर एक कखां दी कुल्ली है हजरात चुल्ले दे ऊपर ओ देज का रखया ते अग बाल दिती है सुलेमान मंजर वेंदे ने पे हराम गोशत पक के तैयार होया 4 छोटियां छोटियां 4 बच्चियां ने निक्कियां निक्कियां बच्चियां ने बीबी ने इन्हां बच्चियां नू अपने कोल बुलाया है हराम गोशत दे लुकमे ते बुरकियां तोड़ के इंज खिलान लगी रब दा वली सुलेमान इब्ने रबी
تائیں نکل گئیاں چیخاں نکل گئیاں آندہ نی بی بی رب دا واسطہ ہی رک جا نی بی بی اللہ دا واسطہ ہی رک جا گل کیے بچیاں نو حرام تے مردہ گوشت کیوں کھلان لگی ہے گل کیے بی بی آندی ہے بے پردیسی ویرہ تو کون ہے میں مجبوریاں دی ماریاں شوق نال نہیں مجبور سلیمان رو کے آندہ نہیں بہنا رب دا واسطہ ہی کادیاں مجبوریاں نے کادیاں پریشانیاں نے ذرا ایک وری دستے سہی بیوہ عورت روئی جاندیے آندیے ویر مسافرہ میرا خاوند فوت ہو گیا ہے میں بیوہ عورتاں اے میریاں 4 یتیم بیٹیاں نے میں لوکاں دا کم کاج کر کر کے انہاں دا پیٹس پالنیاں 8 دن ہو گئے مزدوری نہیں ملی روزانہ جانیاں کچھ کھانو نہیں ملدا آج 8 دن ہو گئے صبح میریاں بیٹیاں اٹھیاں نے انہاں میرے سامنے ہیں جے ہاتھ بن لے 4 یتیم بیٹیاں آندیاں نے نہیں امی رب دا واسطہ ہی 8 دن ہو گئے روٹی دا لکمہ چکھیا نہیں اماں 8 دن ہو گئے روٹی دا لکمہ چکھ کے نہیں ویکھیا آج تے کچھ کھلا دے نہیں مائے آج اگر کچھ نہ ملیا تے مر جاوانگیاں انہاں بچیاں نے رو کے نکے نکے ہاتھ معصوم جے چہرے معصوم جے ہاتھ جدو ماں دے سامنے بننے نے نہیں امی آج تے کچھ کھلا دے ماں دیئے وے ویرا میں مجبور عورت بازار گئی کئی لوکاں دا بوہ کھٹکھٹایا لیکن میں نو کسے کھان واسطے کچھ ہی نہیں دیتا آخر بل مجبور ہو کے حرام مردہ گوشت لے کے آئیاں تاکہ یتیم بچیاں نو کھلاواں آپ کھاواں تے اپنی جان بچاواں اور گلہ والے دیو باسیو خدا دی قسم مجبوریاں بندے کل بہت کچھ کرا دیں دیاں نے او مجبور عورت ہے جیڑی کفل نال زنا بدکاری کرن تے راضی ہو گئی آندیے وے کفل میں نو رب کلو ڈر ہوندہ ہے تے میں مجبور ہوں میرے نکے نکے نیانے نے کچھ درم و دینار دے دے وہ آندہ ہے پہلے میں نو راضی کر دے حضرات ایک مرتبہ گئی پھر مجبور ہو کے آ گئی نالے رون دیئے آندیے کاش میں مجبور نہ ہوں دی تے میں کدھی بھی اللہ پاک دی نہ فرمانی نہ کر دی جنہاں نو کدے چند سورج نے نہیں تکیا غربت دیاں ستائیاں عزت بے جندے نگلائیاں دعا کریا کر اللہ اینج دے ماڑے وقت تو محفوظ فرمائے حضرات بی بی رون دیئے آندیے میریاں 4 یتیم بیٹیاں انہاں دا رونا وے کہ میرے کل برداشت نہیں اسے لئے میں حرام گوشت لے کے آئیاں آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث حضرت سلیمان ابن ربی نو یاد آئی آقا فرمان دینے لوگو جیڑا بندہ کسے یتیم دی کفالت کرتا ہے کسے یتیم دے سر تے ہاتھ رکھ دے خدا دی قسم اللہ پاک بدلے اندر جنت دے گا جنت اندر آمینہ دلال دا گوانڈ دے گا میرے آقا نے یتیمہ دے بڑے حقوق بیان کیتے سلیمان نالے سنی جاندے نالے روئی جاندے نالے سنی جاندے نالے روئی جاندے ان معصوم بیٹیاں دے چہریاں نو ویندے لوگو بیٹیاں پردیسنا نے بیٹیاں معصوم نے بیٹیاں رحمتہ نے انہاں نفرت نہ کرو ایتھے 2 جملے یاد آ رہے نے ادھر میری طرف ایکھو 2 جملے سنو تے گل لگے توراں جملے اندر بڑا درد بڑا دکھ ہے ادھر میری طرف ایکھے آجے دیاں گر ماں پہ آندے رحمتان ہوں دیاں
بیٹیاں نو بوجھ نہ سمجھو بیٹیاں رحمتاں نے دھیاں گر ماپیاں دے رحمتاں نے ہوندیاں ماپیاں نو دکھ آئے بک بک نے روندیاں دھیاں گر ماپیاں دے دھیاں گر ماپیاں دے رحمت سمجھ کے ماپے بیٹی ریجاں نال پال دے رحمت سمجھ کے ماپے بیٹی ریجاں نال پال دے عزت تو کیر ہوندی رکھ دے سنبھال کے ماپیاں دا گھر جھڈ ویراں دا ویڑا جھڈ ماپیاں دا گھر جھڈ ایک دن ٹر جاندیاں دھیاں گھر ماپیاں دے امانتان ہوندیاں دھیاں گھر ماپیاں دے اللہ دکھ نہ دیوی کسے نو بھی دھیاں دے آمین کو حضرات بیٹیاں دے دکھ ماپیاں نو لمیاں کر دیں دے لے ربا جے بیٹیاں دتیاں نی دھیاں دتیاں نی اینا دے مقدر نصیب بھی چنگے بنا ایک بابا جی میرے کو لائے آندے نے حضرت جی بیٹیاں دکھی میں بڑا دکھیاں میں کیا بابا جی گل کیے آندہ رب جانے کی بڑے ہیں دو جوان بیٹیاں نو طلاق ہو گئی ہے بیٹیاں بوئے تے بیٹھیاں شریکہ برادری تانے میرے مار دائے گل برداشت نہیں بیٹیاں دکھی بابا بھی دکھی ہے ایک اور آیا آندہ میری بیٹی نو اللہ نے 4 بچے عطا کیتے نے جوانی اندر بیوہ ہو گئی ہے بچے چھوٹے چھوٹے میرا دماد موٹر سیکل لے کے جی ٹی روڈ تے چڑھیا گاڑی دے نیچے آیا حادثہ ہو گیا فوت ہو گیا ہے بیٹی جوانی اندر بیوہ بچے نکے نکے یتیم بیٹی دکھی ماں پہ بھی دکھی نے حضرت جی دعا کر دے ہو اللہ بیٹیاں دے دکھ محفوظ کرے دکھاں تو محفوظ فرمائے ایک اور آیا آندہ آئے دل دماد بیٹی نو مار دا کٹ دا رہندہ وہ نراز ہو کے میکیاں کرے ہوئی رہندی بیٹی دکھی ہے دعا کرو بیٹی دا گھر جھگا وس جائے بیٹی دکھی ماں پہ دکھی بیٹی پریشان ماں پہ پریشان اللہ کرے رب بیٹیاں دے دکھ نہ دے وے کسے نو بھی بیٹیاں تے نازم آئے ربا دکھ نہ دے وی کسے نو بھی دھیاں دے پوچھو یو نہ لوکانو جڑے دکھی نہ دھیاں دے پیر بوئے پوندے آئی پیر بوئے پوندے آئی اتھرو وہاں دیاں دھیاں گھر ماپے آندے رحمتان ہوندیاں دھیاں گھر ماپے آندے ماپے آنو دکھ آئے بک بک نے روندیاں دھیاں گر ماپے آندے سلیمان ابن ربی آندے نے نی بی بی بہنا رب دواز آئی کچھ دیر ٹھہر جا میں ہونے آنا دوڑ کے گئے آندے نے اوہ ساتھی ہو جڑے حج تے چلے ہو میرے پہے میں نو دے دیو میں حج تے نہیں ہو جانا ساتھی آندے نے سلیمان مڑ مڑ کے موقع نہیں ہو لبدا چل تور چلیے سلیمان آندہ جڑی گل میں ویک کے آیا وہاں اگر تو ساکھا نال منظر ویک لو تو آڈے کلے جائی پھٹ جان میں حج تے نہیں جانا میرے
پیسے واپسی کرو پیسے لے بغداد شہر اندر آ جاندے نے اناج دیاں بوریاں خریدیاں حضرات جا کے یتیم بچیاں بیوہ عورت نال تعاون کر دینے آندے نے بہنا اے اناج کھاؤ خدا دی قسم تعاون کر دیاں پہے مک گئے وہ بھی وقت آیا بغداد اندر سلیمان ابن ربی مزدوریاں کر دے جڑے پیسے کماندا ہے یتیم بچیاں تے بیوہ عورت تے خرچ کر دے آمینہ دے لال نے فرمایا یتیماں دی کفالت کرنے والا بیوہ عورت نہ حسن سلوک کرنے والا کل قیامت دا دن ہوئے گا جنت اندر انج میرے نال ہوئے گا جویں ایک ہاتھ دیاں دو انگلاں نال حضرات گل دور چلی گئی بھائیاں دی پرزور فرمائے تے دو تین جملے پڑھاتے اجازت چاہاں تو پاندہ نہیں ڈر مینوں چھاواں میرے کول نے لوکو میری ماں دیاں دعاواں میرے کول نے آخری جملے نے حضرات ذرا توجہ نہ سماعت فرماؤ تو پاندہ نہیں ڈر مینوں چھاواں میرے کول نے لوکو میری ماں دیاں دعاواں میرے کول نے جنت والیاں ٹھنڈیاں چھاواں دا دین نہیں دے سکدا کوئی ماواں دا دین نہیں دے سکدا کوئی ماواں دا ماں کملی دے نین ادوں تک سوندے نہیں اے پوت گھرانو جب تک آؤندے نہیں بوئے بے کے کلمہ پڑھ دیاں راواں دا دین نہیں دے سکدا کوئی ماواں دا کاواں اڈ گاواں ماواں نے ٹھنڈیاں چھاواں کالے بدل کالے مائیں اپنی دے لاڈ نرالے کالے بدل کالے مائیں اپنی دے لاڈ نرالے انیاں گوڑیاں چھاواں جگ تے لب دیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں انیاں گوڑیاں چھاواں جگ انیاں گوڑیاں چھاواں جگ تے لب دیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں ماں دے وانگو کنے درد ونڈونا ایویں بوا کھٹ کے کنے آنا ہے ماپیاں والے ہو جے زندہ نے قدر کرو ترگے دعاواں کرو ہو سکتا ہے جنہ دے زندہ نے انہاں نو میری گل سمجھنا ہے جنہ دے ترگے خدا دی قسم انہاں دے سینے تے چوٹ ضرور لگے گی حضرات ادھر میری طرف ایک آجے میں جڑی گزارش کر رہا ہوں ٹر جان ایک وار تے ماواں لب دیاں نہیں انی انگوڑیاں چھاواں جگ تے لب دیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں ماں دے وانگو کنے درد ونڈونا ایویں بوا کھٹ کے کنے آنا ایویں رولے پانا کاواں ایویں رولے
पाना कावां लभदियां नहीं टुर जावन एक वार ते मावां लभदियां नहीं कम एक दोस्ता आखा तैनू कर जावी कम एक दोस्ता आखा तैनू कर जावी मां दे मरण तो पहला पहला मर जावी नहीं ता जग ते फिर मरन नू थावां लभदियां नहीं टुर जावन एक वार ते मावां लभदियां नहीं मां दा आसिफ मां दा रहमानी अलत विछोड़ा सहना मां दा लोको अलत विछोड़ा सहना फिर आपे डिगना आपे उठना पैना मेरा पुत बिस्मिल्ला उठ पुत बिस्मिल्ला मेरा पुत बिस्मिल्ला दिया फिर सदावां लभदियां नहीं टुर जावन एक वार ते मावां लभदियां नहीं इन्नियां गूड़ियां छावां जग ते लभदियां नहीं टुर जावन एक वार ते मावां लभदियां नहीं एक बारी मेरे नाल मिल के पढ़ो खा रब्बिरहमहुमा जरा पढ़ो पढ़ो रब्बिरहमहुमा कमा रब्बा यानी सगीरा तमाम तुसी मेरे दोस्त अहबाब भाई मेरियां बहना मावा मोहतरम आदल भाई आरफ सुलैरिया साहब मौलाना सैफुर रहमान तोहिदी साहब सारे रोफा का दोस्त अहबाब मेरे भाई बुजुर्ग अल्लाह पाक सबना दी मेहनत मोहब्बत आज दी हाज़री कबूल फरमाए अल्लाह पाक अपनी बारगाह दे अंदर हाज़री भी कबूल फरमाए ते अल्लाह प्रोग्राम नू नजात दा जरिया और सबब बनाए हजरात तवज्जो मेरी तरफ हजरत शेरे पंजाब इंशाअल्लाह उन्हां दा खिताब होएगा ये भाइयां दियां फरमाइशां ही नहीं मुकदियां दो जुमले चलो होर सुन लो दो जुमले मुकामा ओ भाई जड़ा बार बार मैनू कह के गया सी मां एक बाग बहिशत दा बूटा ते ठंडी जिस दी छां दर दर धक्के पैन उन्हां ते मर गई जिन्हां दी मां ओए अब्दु सतारा मां प्यो प्यारा ओए अब्दु सतारा मां प्यो प्यारा ते जावे छोड़ जिन्हां बसदा मुल्क तमामींद से अते कबर शतान उन्हां मां मरी ते रिश्ते ही मुक गए खेड़ सी मां दियां सावां नाल मां नहीं मैं हुण पेके आउणा पेके हुंदे मावां नाल मां मरी ते रिश्ते ही मुक गए खेड़ सी मां दियां सावां नाल मां नहीं मैं हुण पेके आउणा पेके हुंदे मावां नाल लखां भाई भरजाइयां होवन पर मां वाला प्यार मिलदा नहीं लखां भाई भरजाइयां होवन पर मां वाला प्यार मिलदा नहीं लखां भाई भरजाइयां होवन पर मां वाला प्यार मिलदा नहीं किसे भी सीने लाके
پوچھنا دکھ میرے دل دا نہیں اندر ہی اندر دکھ پی جاسا اندر ہی اندر دکھ پی جاسا اپنیاں چند ساواں نال ماں نہیں میں ہن پیکے آونا پیکے ہوندے ماواں نال اوے باپ سران دے تاجن ہوندے تے ویر مرن کنڈ خالی اوے باپ سران دے لوگو تاجن ہوندے تے ویر مرن کنڈ خالی ماوا باج محمد بخشا اتے کون کرے رکھوالی شام پئی اتے دیگر ویلا شام پئی اتے دیگر ویلا اتے پنچھی گھرانو آئے او نیام دے محمد بخشا تے موت جنانو لے جائے ماں مری تے رشتے ہی مک گئے ماں مری تے رشتے ہی مک گئے کھیڑ سی ماں دیاں ساواں نال ماں نہیں میں ہن پیکے آونا پیکے ہوندے ماواں نال عیداں آون بن ماواں دے اے عیداں کیویں ہوندیاں نے ویکھ کے خوشیاں لوکاں دیاں میریاں اکھاں بھر بھر روندیاں نے ہن مچھلی وانگوں تڑپنا پینا کسے نو کیوں تڑپاواں نال ماں نہیں میں ہن پیکے آونا پیکے ہوندے ماواں ماشاءاللہ ماشاءاللہ مناظر اسلام مناظر اسلام فاضل نگینہ حضرت مولانا محمد نواز صاحب چیمہ محب مکہ و مدینہ مولانا نواز صاحب چیمہ حضرت مناظر اسلام تشریف لا چکے نے استاد جی اے پائیاں دی محبت ہے عشاء تو بعد گھنٹہ کیتی ہے ہن رات نو 1 بجے پھر دوبارہ گھنٹہ ایک ہی جلسے تے 2 تقریراں پہلا انہاں ختم نبوت سنی ہے ہن بیٹی دا مقام سنے ہے حضرات چیمہ صاحب آگے نے ویسے نہ تہاڈا دل کردا ہے تے نہ ہی میرا دل کردا ہے میں چھڈن نو نہ تہاڈا دل کردا ہے مینوں چھڈن نو چلو ادھار کر لینے ہیں کانفرنس میری اپنی کانفرنس ہے سیف الرحمان بابا جی اے میرے ویر نے پکے ویر نے تے مفتی صاحب ساڑھے قائد محترم نے الحمدللہ اس کانفرنس تے تقریباً میں عرصہ دراز 5-6 سال تو آ رہے ہیں انشاءاللہ زندگی تے پھر حاضر ہو جائیں گے اللہ پاک تہاڈی محبت قبول فرمائے قرآن و سنت دی کستوری ماشاءاللہ تسا زیارت کر لیو بھی کافی دیر دے تشریف فرمان حضرت مناظر اسلام دا بلا تخیر میں انہوں نے دعوت دینا انشاءاللہ خطاب کرنگے اللہ پاک سبنا دی حاضری قبول فرمائے آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین